کیونکہ انہاں لوگاں کولوں بیٹھے جنہاں دے دل دے اندر ہمدردی ہے، جنہاں دے دل دے اندر جذبہ ہے پیا، کیونکہ خربوزہ نوں ویکھ کے رنگ وٹائیندے۔ اگر بندہ شرابی کولوں باسی شراب نہ پیسی، لیکن لوگوں نے ذہن میں خیال آتی یار شرابی ہے پیا، زانی کولوں باسی گناہ نہیں کرے دا پیا، لوگ ویکھن یار فلاں بندے دے کٹھے بتا یہ فلاں اس طرح دے نال ہے پیا۔ اسی طرح دے نال اگر کوئی بندہ اللہ والیاں کولوں باسی نا تے اللہ والیاں نوں ویکھ کے نبی دے غلام رنگ بھی تے اللہ والیاں دا چڑھنا نا، تو سبحان اللہ، رنگ بھی نیک لوکاں دا چڑھنا ہے۔ اس واسطے اپنی اولاد نوں سدھارو، اپنے آپ کو سدھارو، اپنے معاملات درست کرو، اپنے اعمال درست کرو، اور نبی دے غلاموں دوسرے نوں نیکی دی دعوت دینی ہے، لیکن اس طرح دعوت دیں گے اپنے نالوں اچھا سمجھ کے دعوت دیں گے۔ ایسا نہیں کہ یار میں تو 5 نمازاں پڑھی پر ایک نماز نہیں پڑھی پر رب دی بارگاہ کون مقبول ہے پیا، رب دی بارگاہ کون چنگا ہے پیا، اس واسطے انہوں چنگا سمجھ کے دعوت دینے میں آ جا بھائی نماز ادا کر، اللہ دی بارگاہ جھک جا، رب دا سنگ آ گئی ہے تو جس وقت ذہن ایسا بن گیا، تصور ایسا بن گیا تو انشاءاللہ رب سبحانہ کرم نوازی فرما دے دے۔ نیک عمل تے مان نیکو کہارانو سرکار دا بوا کافی او گنہارانو، نیک عمل تے مان نیکو کہارانو، نیک عمل تے مان نیکو کہارانو، سرکار دا بوا کافی او گنہارانو۔ اس واسطے میرا نبی صلی اللہ علیہ وسلم نے فرمایا کہ ان لوگوں کو اللہ کی رحمت برستی ہے نا، ان لوگوں کے کٹھے بیٹھا کرو۔ کیڑے لوگ ہیں؟ نبی صلی اللہ علیہ وسلم نے فرمایا کہ وہ لوگ ہیں کہ جو دوسرے دے نال رحم دلی رکھن والے ہیں، ہمدردی کرن والے ہیں۔ فرمایا سخت دل والے کولوں نہ بیٹھے کرو، جنہاں دے دل سخت ہو چکے، اللہ اکبر، باپ تڑپدا پیے پتر دا دل ایڈا سخت ہو چکا جڑ گلاس پانی دا نہیں دے سکتا، اس تو وڈا اور کیویں پتھر دل ہوئے۔ بھائی ماں تڑپدی پئی ہے، ماں درد تے تکلیفے پئی، اور پتر چھڑا اپنی ماں دا سر نہیں دبا سکتا پیا، ماں دی خدمت نہیں کر سکتا پیا، اللہ دی مخلوق تڑپدی پئی ہے، او کیڑا دل ہے یار، انسان دا دل ہوئے جسم دے اندر تے دھڑکے نہ، او دے اندر درد پیدا نہ ہوئے، اللہ پر ہوئے مسلمان۔ میرے نبی صلی اللہ علیہ وسلم نے فرمایا المسلم من سلم المسلمون من لسانه و یده، فرمایا پکا مسلمان ہوئے جہدی زبان کو جہدی ہتھ کو دوسرے مسلمان محفوظ رکھ دے، سبحان اللہ۔ نبی صلی اللہ علیہ وسلم نے فرمایا پتھر دل لوگا کولوں نہ بیٹھے کرو۔ یا رسول دی وجہ کیا؟ فرمایا جے پتھر دل لوگ ہیں، سخت دل لوگ ہیں، فرمایا انہاں تے رب دی لعنت وسدی ہے، تے جڑے نا نرم دل لوگ نبی صلی اللہ علیہ وسلم نے فرمایا انہاں کولوں بیٹھے کرو، کیونکہ انہاں دے دل وچ ہمدردی ہوندی ہے، انہاں دے دل وچ محبت ہوندی ہے، انہاں دے دل دے اندر پیار ہوندا ہے، انہاں دے دل دے اندر دوسرے دے تے اپنی جان نشاور کرن دا جذبہ ہوندا ہے، اس واسطے فرمایا انہاں لوگاں تے رب دی رحمت وسدی ہے، انہاں دے نال بس انہاں دا صدقہ قالو تے رب دی رحمت برسنا شروع ہو گئی۔ اللہ اکبر۔ اس واسطے حضرت شیخ سعدی رحمت اللہ تعالی علیہ آپ فرماتے ہیں کسی اللہ والے دی محفل دے اندر ایک لمحہ بندہ بہ گیا، یک زمانہ صحبت باولیا، فرمایا کہ ایک ایسا بندہ جڑا اٹھ کے عبادت کر رہی ہے بغیر ریاکاری دے، لوگوں کے کھلانے والی عبادت نہیں، صرف اللہ کی رضا دی خاطر، فرمایا عبادت کر رہی ہے، نفل عبادت کر رہی ہے، 100 سال وہ عبادت کر رہی ہے، ایک ایسا بندہ یک زمانہ صحبت باولیا، اس عبادت نہیں کی تھی، اللہ والے دی محفل جا کے بیٹھ گیا، سبحان اللہ۔ وہ 100 سال عبادت کرنے والے نالوں اے جڑا اللہ والے دے قدمے جا کے بیٹھ گئے، اے زیادہ اجر و ثواب دا مستحق ہے میاں، کیونکہ انہاں لوگوں کو بیٹھے جنہاں دے دل دے اندر ہمدردی ہے، جنہاں دے دل دے اندر جذبہ ہے پیا، کیونکہ خربوزہ نوں ویکھ کے رنگ وٹائیندے، اگر بندہ شرابی کو لباسی شراب نہ پیسی، لیکن لوگوں کے ذہن میں خیال آتی ہے شرابی ہے پیا، زانی کو لباسی گناہ نہیں کرے دا پیا، لوگ ویکھن یار فلاں بندے دے کٹھے بتا یہ فلاں اس طرح دے نال ہے
بندہ اللہ والے کو لباسی نا تے اللہ والے نو ویکھ کے نبی دے غلام رنگ بھی تے اللہ والے دا چڑھنا ہے سبحان اللہ رنگ بھی نیک لوکاں دا چڑھنا ہے اس واسطے اپنی اولاد نو سدھارو اپنے آپ کو سدھارو اپنے معاملات درست کرو اپنے اعمال درست کرو اور نبی دے غلاموں دوسرے نو نیکی دی دعوت دینی ہے لیکن اس طرح دعوت دینی اپنے نال اچھا سمجھ کے دعوت دینی ہے ایسا نہیں کہ یار میں تو 5 نماز پڑھی پر ایک نماز نہیں پڑھی پر رب دی بات کا کون مقبول ہے پیا رب دی بات کا کون چنگا ہے پیا اس واسطے وہ چنگا سمجھ کے دعوت دینی بھی آ جا بھائی نماز ادا کر اللہ دی بات کا جھک جا رب دا سڈ آ گئی ہے تو جس وقت ذہن ایسا بن گیا تصور ایسا بن گیا تو انشاءاللہ رب سونا کرم نوازی فرما دے دے اللہ تبارک و تعالی سونے نبی دی زلفاں دا صدقہ مختصر حاضری اپنی بارگاہ دے اندر قبول فرماوے آمین ثم آمین وما علینا الا البلاغ المبین